اور آج دی اس پروگرام دی اندر قرآن دی آیت ولا تنابزوا بالالقاب، ولا تنابزوا بالالقاب، حضور فرمایا میں کسے بندے نو برے لقب دے نال نہیں یاد کرنا۔ کی یہ کسے بندے نو آج یہ گل پلے بان لو، کسے نو موٹا نہیں آکھنا، ایک کسے نو کالا نہیں آکھنا، او کالیا نہیں آکھنا، دو کسے نو اے نہیں آکھنا او چوڑیا، اے بھی نہیں لفظ آکھنا۔ میں اگے جا کے دساں گا تو گناہ کی، اگر کوئی اکھاں چو معذور ہے تو انہوں اے بھی نہیں آکھنا او یا نیا، اے لفظ بھی نہیں آکھنا، اسی اے عام آکھ دیاں او خسریا، اے لفظ بھی نہیں آکھنا نہ، جتنے بھی لفظ نو اے سارے گناہ دے اندر شمار ہوندے۔ قرآن آکھ دے ولا تنابزوا بالالقاب، کہ کسی نو برے لفظاں دے نال بلانا، کسی نو برے لفظاں دے نال یاد، اگر کوئی کسی نو برے لفظاں دے نال یاد کر رہا تے معلوم ہویا با وہ قرآن دی گل نہیں مندا پیا، وہ شیطان دی گل مندا پیا۔ اگر وہ قرآن دی گل مندا تے وہ گل نہ کردا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر ایک بندے نو آ کے او خوش رہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس نو سزا دلوائی، سرکار نے اس نو سزا دلوائی جنہیں اے لفظ آکھے، اور اگر کسی دے اندر کوئی عیب ہے اس بندے نے اس عیب تو توبہ کر لئیے، پھر بندہ اس نو اس عیب دے نال یاد کرے، پھر بندے نو اس عیب دے نال یاد، اوہ تو تے وہ نہیں جنہیں وہ کام کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس مقام تے قسم اٹھائی، حضور فرمایا اللہ دی قسم ہے اس وقت تک اس بندے نو موت نہیں آئے گی جدوں تک وہ بندہ اس جرم دے اندر مبتلا نہیں ہوتا۔ اس واسطے کسے نو برے لقب دے نال نہیں بلانا، نہیں کسے نو اس طرح آکھنا کالیا، کسے نو گدھا بھی نہیں آکھنا۔ ایک قرآن دی تفسیر دی اندر یہ بات موجود ہے ولا تنابزوا بالالقاب، اس کے تحت تفسیر برہان القرآن دی اندر ڈھیر ساری تفاسیر دے حوالے دے نال یہ بات موجود ہے، کسے نو گدھا بھی نہیں آکھنا۔ اگر کسے نو کوئی گدھا آکھ دے تو علماء نے لکھے انہوں بھی سزا دیتی جائے، انہوں بھی سزا دیتی جائے جڑا کسے نو گدھا آکھ دے۔ اس واسطے جدوں بھی کسے نو یاد کرنے اچھے نام دے نال یاد کرنے، برے نام دے نال یاد نہیں کرنا۔